السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير أتيت رسول الله صلى الله عليه وسلم وهو يصلي ولجوفه أزير كأزير المرجل من البكاء صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين یا الہی جب تک میرے بدن میں جان رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے میرے اللہ کلے نے بنایا جہان میرے اللہ کلے نے بنایا جہان وکھو وکھ تبیتاں تے رنگا رنگ انسان ایک نال ملتی نہیں دوجی تصویر ایک نال ملتی نہیں دوجی تصویر اللہ ہی اللہ
كل شيء قدير۔ سب نبی شان تے مقام والے نے، سبنا نے رب کولوں رتبے بڑے پائے نے، پر مدنی سرکار اتے ہو گئی اخیر، اللہ علی کل شیء قدیر۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، برائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندے نے کہ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، کہ اللہ پاک قیامت والے دن جس دن کوئی سایہ نہ ہوئے گا، اس دن اللہ پاک اپنے عرش دا سایہ 7 قسم دے لوگاں نو عطا فرمان گے۔ پہلے نمبر تے الامام عادل، عادل حکمران، دوسرے نمبر تے وشاب نشأ فی عبادت ربہ، ایسا نوجوان جڑا جوانی دے اندر اللہ دی عبادت کرے گا۔ تیسرے نمبر تے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ، ایسا بندہ جڑا مسجد نال دل لگا لیندا ہے۔ چوتھے نمبر تے وَرَجُلَانِ تَحَبَّا فِي اللَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ، کہ دو ایسے بندے جنہ دا آپس دے اندر ملنا، آپس دے اندر محبت کرنا اللہ دی رضا دی خاطر ہوئے، اور انہ دا علیحدہ ہونا بھی اللہ دی رضا دی خاطر ہوئے۔ پنجویں نمبر تے وَرَجُلٌ طَلَبْتُهُ امْرَأَةٌ ذَاتَ مَنْصَبٍ وَجَمَالٍ، او بندہ جس نو کوئی عورت بھی ایسی ہوئی جڑی حسین و جمیل ہوئے، خوبصورت ہوئے، زنا دی دعوت دے تے اگوں جواب دے اندر کہے انی اخاف اللہ، میں اللہ دے کولوں ڈرن والا۔ چھویں نمبر تے وَرَجُلٌ تَصَدَّقَ أَخْفَى حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ، ایسا بندہ جڑا اللہ دے راستے دے اندر خرچ کردا ہے اتنی پوشیدگی دے نال کہ دائیں ہاتھ نے جو خرچ کیتا بائیں ہاتھ نو اس بات دا علم نہ ہوئے۔ 7ویں نمبر تے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، ایسا بندہ جس دیاں اکھاں دے اندروں آنسو اللہ دے خوف دی وجہ تو نکل جان۔ انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر انہاں 7 قسم دے لوگاں دا ہی
تذکرہ کریں گے۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار، گرمی دے موسم دی ابتدا ہے۔ ہر انسان تپ تو بچدیاں ہویاں سایہ تلاش کردا ہے کہ کسی سائیدار جگہ تے بیٹھ جاواں، کیونکہ تپ دی شدت جیڑی ہے انسان دے کولوں برداشت نہیں ہوندی۔ جس طرح اپریل مئی اور جون دے مہینے آن گے، گرمی دی شدت دے اندر اضافہ ہوندا جائے گا، ہر بندہ ٹھنڈا پانی اور ٹھنڈے سائے دی تلاش کے اندر نکلے گا۔ لیکن یاد رکھو کہ وہ وقت جس وقت پوری کائنات نو تباہ کر دیتا جائے گا، یہ کائنات ختم کر کے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اللہ رب العالمین دی ذات باقی رہ جائے گی، ہر چیز نو ختم کر دیتا جائے گا، اور نہ تے دور دراز تک کوئی سایہ میسر ہوئے گا۔ گرمی دی شدت انتہا درجے دی ہوئے گی، گرمی اس قدر زیادہ ہوئے گی کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آسمان دے سورج نو زمین دے قریب کر دیتا جائے گا، اور ہر فرد و بشر اپنے گناہاں دی وجہ تو کوئی سینے تک، کوئی کمر تک، کوئی ٹخنیاں تک، اور کوئی سارے دا سارا پسینے دے اندر شرابور ہوئے گا۔ اس دن انسان سایہ تلاش کرے گا لیکن سایہ نہیں ملے گا۔ آقا علیہ السلام فرماندے نے کہ اللہ پاک اس دن 7 قسم دے لوگاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے، اور انہاں 7 قسم دے لوگاں دے اندروں سب دے پہلے نمبر تھے آقا علیہ السلام نے فرمایا الامام عادل، عدل و انصاف کرنے والا حکمران، انصاف کرنے والا حکمران۔ اس زمن دے اندر ہر وہ شخص آ جائے گا جو کسی معاملے دے اندر ولایت دا حق رکھدا ہے۔ حافظ ابن حجر اسقلانی رحمہم اللہ صحیح بخاری دی شرح لکھ دیا ہویا اس بات کو ذکر فرمان دینے کہ امام عادل تو مراد ہر وہ شخص جیڑا ولایت عظما دا حقدار ہے، جس بندے نو اللہ رب العالمین نے ولایت دا حق عطا فرمایا، ایک کردہ سربراہ، کردہ بڑا والد بھی ہے، اے محلے دا ذمہ دار کونسلر بھی ہے، اے علاقے دا چیئرمین، اے بھی امام عادل دے اندر آندا ہے، اور ہر ایم این اے ایم پی اے اپنے حلقے دا ذمہ دار ہون دے ناتے الامام عادل دے زمرے دے اندر آندا ہے۔ اسی طرح وزیر اعلیٰ، وزیر اعظم، پورے ملک اور صوبے تے حکمران کرنے والے الامام عادل دے زمرہ دے اندر آندے نے، اور ہر صاحب ولایت جڑا ولایت دا حق رکھ دائے، آقا علیہ السلام نے فرمایا کہ اس بندے نو اگر عدل و انصاف نہ کرے گا، اللہ پاک اس تے ایک تے اس نو جہنم دے اندر سٹ دیں گے، اور دوسرا اپنے عرش دا سایہ عطا نہیں فرمان گے۔ آقا علیہ السلام نے خصوصاً والدین نو اس بات کی طرف توجہ دلا کے میرے محبوب پیغمبر نے حکم فرمایا۔ آقا علیہ السلام فرما دینے اتقوا اللہ وعدلوا فی اولادکم۔ آقا علیہ السلام فرما دینے اے کائنات دے لوگو، اللہ دے کولو ڈرن والے بن جاؤ، واتقوا اللہ،
اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ، اپنی اولاداں دے درمیان عدل و انصاف کرن والے بن جاؤ۔ اللہ پاک نے اس دنیا دے اندر جتنا تانوں مال و دولت دے نال نوازیا، اگر اس دنیا دے اندر تسی اپنی اولاد دے نال عدل و انصاف نہ کرو گے، یقیناً تاڑا ٹھکانہ جہنم بنا دیتا جائے گا۔ انسان سوچدا ہے کہ باپ کس طرح اپنی اولاد دے نال عدل و انصاف نہیں کرے گا، باپ کس طرح اپنی اولاد دے نال ظلم تے زیادتی کرے گا۔ آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت بشیر رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے کول آئے اور آگے محبوب پیغمبر نو فرمان لگے، اے اللہ دے پیغمبر جی، میں اپنے بیٹے نعمان نو ایک گھوڑا اور ایک غلام تحفے دے اندر دینا چاہنا، جیڑا میری اپنی ذاتی ملکیت دے اندر ہے۔ آقا علیہ السلام نو فرمان لگے، اے اللہ دے پیغمبر جی، تاڑے کول آن دا مقصد اے ہے کہ تانو اس تحفے تے گواہ بنانا چاہنا۔ آقا علیہ السلام فرمان دینے، اے بشیر، کیا تو اپنی اولاد دے اندروں بیٹا ہے یا بیٹی ہے؟ کیا ساریانو ایک ایک غلام تے ایک ایک گھوڑا تحفے دے اندر دینا چاہنا ہے؟ حضرت بشیر فرمان دینے، نہیں اللہ دے پیغمبر جی، میں صرف نعمان نو گھوڑا اور غلام تحفے دے اندر دینا چاہنا۔ آقا فرمان دینے وجہ کی ہے؟ حضرت بشیر فرمان دینے، اے اللہ دے پیغمبر جی، اے میرا بیٹا میرا فرما بردار ہے، اے میرا بیٹا میرا تابعدار ہے، اس واسطے میں خوش ہو کے اپنے اس بیٹے نو غلام اور کوڑا تحفے دے اندر دینا چاہنا۔ آقا فرمان دینے، میں ظلم تے گواہی نہیں دیاں گا، میں ظلم تے گواہ نہیں بنا گا، میں ادوں تک گواہ نہیں بنا گا جدوں تو اپنی اولاد دے اندر عدل و انصاف نہ کرنے والا بن جائے۔ دنیا دے اندر اگر اپنی اولاد نو کوئی چیز دینی ہے، وہ وراثت ہے۔ وراثت اصل جیڑی ہے انسان دے انتقال تو بعد باندھی ہے۔ انسان دے زندگی دے اندر اگر باپ اپنے بیٹے نو کاروبار کرواندا ہے، دکان دیندا ہے، کاروبار واسطے کچھ پیسے دیندا ہے، وہ تحفاتن ہدیاتن ہوئے گا، اور یہ جائز نہیں کہ باپ ایک بیٹے نو پیسے دکان یا کوئی چیز کاروبار کروا دے، اپنی بیٹی نو محروم کر دے، اپنے چھوٹے بیٹے نو محروم کر دے کہ بڑے بیٹے نو کاروبار واسطے پیسے دیتے نے۔ بلکہ عدل اور انصاف دا تقاضا یہ ہے کہ عدل و انصاف دا معیار یہ ہے کہ جتنا ایک بیٹے نو دے گا دوسرے بیٹے نو بھی اتنا دے گا، اور بیٹی نو بھی اتنا ہی حصہ دے گا، کیونکہ یہ تحفہ ہے، اور تحفے دے اندر کمی پیشی کرے گا کہ اولاد دے نال عدل و انصاف نہیں بلکہ زیادتی کرے گا۔ کیونکہ ساڈے معاشرے دے اندر یہ بات موجود ہے کہ انسان اپنی زندگی دے اندر اپنی اولاد دے اندر بیٹیاں نو ڈبل حصہ اور بیٹی نو ادھا حصہ دے کے اپنی وراثت نو دنیا دے اندر تقسیم کر دیندا ہے، جڑا صحیح حدیث تو ثابت نہیں ہے۔ اور آقا علیہ السلام نے فرمایا، الناس علی دین ملوکہم، لوگ اپنے حکمرانہ جیسے فضا نو پیدا کر دینے۔ اگر حکمران عدل و انصاف کرنے والے ہوں گے، اولاد بھی عدل و انصاف کرنے والی ہوئے گی۔ اور آقا علیہ السلام دا عدل کیسا ہے؟ قبیلہ مخزوم دی ایک عورت جس دا نام فاطمہ ہے، اس نے چوری کر لی، جرم ثابت ہو گیا، چوری دا مال ثابت ہو گیا، مجرم بن گئی ہے۔ انہیں نہ لوگاں نو اس بات دا خوف ہویا۔ آقا علیہ السلام دے کول جس وقت فیصلہ جائے گا
میرے محبوب پیغمبر حد نو نافذ کر دیں گے، میرے محبوب پیغمبر اس عورت دا ہاتھ کٹ دیں گے۔ اے فاطمہ نامی عورت دی سفارش لے کے حضرت اسامہ بن زید آئے، جنہ دا آقا علیہ السلام دے نال بڑا پیار بڑی محبت محبوب پیغمبر دے نال آقا علیہ السلام دے نال بڑا پیار ہے۔ میرے محبوب پیغمبر دے کول سفارش لے کے آئے، اللہ دے پیغمبر جی بنی مخزوم عورت، بنی مخزوم قبیلے دی فاطمہ نامی عورت جیڑی ہے او دی میں سفارش لے کے آیا کہ اللہ دے پیغمبر جی اے دا ہاتھ نہ کٹیا جائے، اللہ دے پیغمبر جی اے دے نال نرمی برتی جائے۔ آقا علیہ السلام غصے دے اندر آ جاندے نے، میرے محبوب پیغمبر فرمان دینے والذی نفسی بیادہ، قسم ہے اس ذات دے جس دے ہاتھ دے اندر میری جان ہے، لو ان فاطمہ بن محمد صلی اللہ علیہ وسلم سرقت لقطعت یدیہما۔ آقا فرمان دینے اے اسامہ اے تے فاطمہ بنو مخزوم قبیلے دی عورتیں اگر میری بیٹی فاطمہ بنت محمد چوری کر دے اور اس دی چوری ثابت ہو جان دے لقطعت یدہا، میں اس دا بھی ہاتھ کٹ دیندا۔ یہ نہیں کہ اپنے گھر تے بات آئی تے کوئی حد نافذ نہیں کیتی جائے گی۔ عدل و انصاف دا تقاضا یہ ہے کہ انسان عدل کرے، جو لوگاں واسطے حد مقرر کیتی ہے اپنے واسطے بھی وہی حد دا انتخاب کرے۔ اور دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ رَبِّهِ، ایسا نوجوان بندہ جڑا اپنی جوانی اللہ دے راستے دے اندر وقف کر دیندا ہے، ایسا نوجوان بندہ جڑا جوانی دے اندر سجدے کردا ہے، ایسا نوجوان بندہ جڑا جوانی دے اندر نمازاں پڑھدا ہے، ایسا نوجوان بندہ جڑا جوانی دے اندر ذکر و اذکار تے تسبیحات کردا ہے، ایسا نوجوان بندہ جڑا جوانی دے اندر اللہ دے حضور سامنے کھڑے ہو گئے اپنے گناہاں دی معافی مانگ لیندا ہے۔ کسے کہن والے نے بڑی پیاری بات کہی ہے الشباب شعبۃ من الجنون، جیڑی جوانی ہے اے جنون دی ایک حد ہویا کر دی ہے۔ انسان جوانی دے اندر دیوانہ ہویا کردا ہے، انسان اکثر جوانی دے اندر ہوش دی بجائے جوش تو کم لیندا ہے، انسان دے جذبات بلند ہویا کر دے نے، انسان دے حوصلے بلند ہویا کر دے نے، انسان دی جوانی دے اندر طاقت زیادہ ہویا کر دی ہے، انسان جوانی دے اندر اکڑ زیادہ ہوندی ہے۔ لیکن آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ جوانی دے عالم دے اندر اللہ دے سامنے سجدہ کردا ہے، اللہ پاک نو اے جوانی دا سجدہ بڑا پسند آندا ہے۔ جڑا جوانی دے اندر سجدہ کیتا جاندا ہے، جڑی جوانی دے اندر عبادت کیتی جاندی ہے، افنا شبابہ وَنَشَأَتَهُ فِي عِبَادَةِ اللَّهِ، اللہ پاک فرماندے نے جوانی دی عبادت مینوں اتنی پسند آندی ہے کہ قیامت والے دن اپنے عرش دے نیچے اس نوجوان نو بلا لواں گا۔ بڑھاپے دے اندر جس وقت انسان کمزور ہو جاندا ہے، انسان دے جسم دے اندروں طاقت ختم ہو جاندی ہے، انسان دے جسم دے اندروں سکت ختم ہو جاندی ہے، انسان بڑھاپے دی طرف آ جاندا ہے، انسان دے اندروں جوش ختم ہو جاندا ہے، جوانی جیسا جوش اس دے جسم دے اندر نہیں رہندا، چلن پھلن تو قاصر آ جاندا ہے۔ اور کسے کہنے والے نے اس واسطے بڑی پیاری بات لکھ دیتی ہے کہ جوانی دے اندر کثرت دے نال سجدے کریا کرو، اکثر اوقات انسان بڑھاپے دے اندر اپنی بیماری دی وجہ تو اللہ دے سامنے سر جھکان تو قاصر آ جاندا ہے، انسان اپنی بیماری دی وجہ تو سجدہ نہیں کر سکتا، لیکن
جوانی دے اندر جڑا ہے انسان نو اللہ دے سامنے سر جھکا کے جڑا سجدہ جوانی دا ہے اللہ نو اس سجدے دی بڑی قدر. سیانی عمر جنہ دے بال سفید ہو چکے نے انہاں دا اپنا ایک مقام اور مرتبہ ہے. اللہ فرماندے نے جس وقت میرے کو دعا کرتے نے انہاں دے سفید بالاں دی حیا آ جاندی ہے اور جو اپنی زبان دے اندر منگدے نے اللہ فرماندے نے میں انہاں سفید بالاں والیاں نو عطا فرما دینا. اور شیخ سعدی رحمت اللہ علیہ فرما گئے نے در جوانی توبہ کردن شیوا پیغمبری، در جوانی توبہ کردن شیوا پیغمبری، وقت پیری گرگ ظالم میں شد پرہیزگار. شیخ سعدی فرماندے نے جوانی دے اندر عبادت کرنا انبیاء دا شیوا ہے، جوانی دے اندر عبادت کرنا نبیاں دا طریقہ ہے، جوانی دے اندر سجدہ کرنا نبیاں دا طریقہ ہے، جوانی دے اندر رکوع و سجود کرنا، جوانی دے اندر اللہ دا ذکر کرنا، جوانی دے اندر تسبیحات کرنا، جوانی دے اندر قرآن دی تلاوت کرنا، اے نبیاں دا طریقہ ہے، نبیاں دی صفت ہے. اس تو گیا ہو اللہ پاک اس بندے نو جڑا بندہ مسجد دے نال محبت کردا ہے اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے. آقا فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ، ایسا بندہ جس بندے دی مسجد نال محبت ہو جاندی ہے آقا فرماندے نے اے دے دل دی کیفیت اس طرح دی ہے جس طرح مچھلی نو پانی دے اندروں باہر نکالیا جائے، اے مچھلی پانی تو بغیر تڑپنا شروع کر دیندی ہے، دوبارہ پانی دے اندر اس نو ڈال دیا جائے اے پرسکون ہو جاندی ہے. اسی طرح مسجد دے نال محبت کرن والا جس وقت مسجد دے اندروں باہر نکلدا ہے اے دا دل تڑپدا ہے، اینو سکون نہیں ملدا، اے دے دل دے اندر تمنا پیدا ہوندی ہے کہ کس وقت مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہوئے اور میں دوبارہ مسجد دے اندر آ جاواں. اے بندہ جس وقت مسجد دے اندر آندا ہے اینو دنیا دے غم بھول جاندے نے. اے بندہ جس وقت مسجد دے اندر آندا ہے دنیا دیاں ساریاں پریشانیاں بھول جاندیاں نے. اے بندہ جس وقت مسجد دے اندر آندا ہے اس نو اپنے ذریعہ معاش بھول جاندا ہے، جس وقت اپنے کاروبار تے بیٹھا ہے اینو طرح طرح دیاں سوچاں آندیاں نے، لیکن جس وقت مسجد دے اندر پر سکون ہو جاندا ہے. وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ، اے مسجد اندر جس وقت آندا ہے پر سکون ہو جاندا ہے. امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ اِذَا خَرَجَ مِنْهُ حَتَّى يَعُودَ إِلَيْهِ. اے او بندہ ہے جس بندے دا دل مسجد دے نال لگ جاندا ہے، مسجد دے اندروں باہر نکلدا ہے اذا خرج منہ، جس وقت مسجد تو باہر نکلدا ہے حتی یعود الیہ، اے دا دل چاہندا ہے کہ دوبارہ جلدی میں مسجد دے اندر آ جاواں. اور امام بغوی رحمت اللہ علیہ نے عباد اللہ قواریری دا واقعہ اپنی کتاب اپنی تاریخ دی کتاب دے اندر نقل فرمایا. انہوں نے فرمایا کہ مسجد نال محبت دا ایک تقاضا اے بھی ہے کہ بندہ مسجد دے اندر آئے، آ کے مسجد دی صفائی کرے، مسجد دی زیب و زینت دا خیال رکھے. آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ مسجد نو روشن کر دے اللہ پاک اس سے کار نو روشن فرما دینے، جیڑا بندہ مسجد نو روشن کر دے اللہ پاک اس بندے دی قبر نو روشن فرما دے. آقا علیہ السلام دے حدیث دے مطابق امام بغوی نے ایک واقعہ لکھیا.
عبیداللہ قواری فرماندے نے عشاء دی نماز دا وقت ہے، کچھ مہمان آگے نہ دی ضیافت دے انتظامات دے اندر میری عشاء دی نماز فوت ہو گئی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ با جماعت نماز ادا کر دے انہوں 27 نمازاں دا ثواب عطا کر دیتا جاندا ہے۔ عبیداللہ قواری فرماندے نے میں رات عشاء دی نماز اپنے گھر دے اندر 27 مرتبہ نماز نو ادا کیتا، رات خواب آیا، خواب دے اندر میں کی دیکھنا گھوڑ سواراں دی ایک جماعت ہے، میں اپنے بہترین کوڑے تے انہاں دے نال سوارا اور اسی سیر واسطے اپنے علاقے دے اندروں باہر نکلے، لیکن میرا کوڑا اتنا سست ہے میں اپنے کوڑے نو ایڑ لگانا، میرا کوڑا اس لشکر کو اس قافلے تو پیچھے رہندا جاندا ہے، میں چھڑی دے نال اپنے کوڑے نو ایڑ لگائے لیکن میرے کوڑے نے تیزی نہیں پکڑے، میرا کوڑا آہستہ آہستہ چلدا اس قافلے تو پیچھے رہندا چلا گیا۔ عبیداللہ فرماندے نے اس قافلے دے اندروں ایک نوجوان مڑ کے میرے نال مخاطب ہویا اور کہنے لگا اے عبیداللہ اپنے جانور نو تکلیف نہ دے، تو ساڈے نال نہیں مل سکدا۔ جس وقت امام بغوی دے سامنے اس خواب نو رکھیا، امام بغوی فرماندے نے عبیداللہ دے خواب دی تعبیر ہے کہ اپنے جسم نو اتنی تکلیف نہ پہنچا، جیڑا بندہ جماعت دے نال نماز پڑھدا ہے، جیڑا بندہ مسجد دے اندر کچھ وقت گزار کے نماز ادا کردا ہے، کدی بھی بندہ او دے ثواب نو نہیں پہنچ سکدا۔ جڑا گھر دے اندر نماز پڑھدا ہے اور ایک نے جماعت دے نال مسجد دے اندر کچھ وقت گزار کے نماز نو ادا کیتا، یہ دوویں کدی برابر نہیں ہو سکتے، لیکن جڑا بندہ مسجد دے نال محبت کردا ہے اللہ پاک قیامت والے دن اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ اس تو اگلا بندہ وَرَجُلَانِ تَحَبَّا فِي اللَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ۔ آقا فرماندے نے ایسا بندہ جڑا کسی دے نال اللہ دی رضا دی خاطر محبت کردہ ہوئے، ایدہ دنیاوی مفاد نہ ہوئے، کاروباری مفاد نہ ہوئے، رشتہ داری دا معاملہ نہ ہوئے، کاروبار دا لین دین نہ ہوئے، انسان اس طرف رخ کر دائے جتو انسان نو فائدہ ہوئے، دنیاوی فائدہ ہوئے، لیکن جیڑا بندہ خالص اللہ دی رضا دی خاطر کسی دنال محبت کر دائے، اللہ پاک قیامت والے دن اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اور آقا علیہ السلام فرمان دینے وَتَفَرَّقَا عَلَيْهِ، اگر انہ دا لڑائی جھگڑا ہوئے تے ایوی اللہ دی رضا دی خاطر ہوئے، جدو بندہ اللہ دی رضا دی خاطر کسی نال محبت کرے گا، اللہ دی رضا دی خاطر کسی نال دشمنی مول لے گا، کہ حضرت ابو ہریرہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دے سامنے سارے لوگ موجود ہوں گے، سارے انبیاء دیا امتہ موجود ہون گیا، کائنات دا ہر فرد و بشر موجود ہوئے گا۔ آقا علیہ السلام فرمان دینے ان اللہ تعالی یقول یوم القیامت این المتحابون بجلالے۔ آقا فرمان دینے اللہ پاک قیامت والے دن آواز لگان گے آئینہ او لوگ کتھے نے، آئین المتحابون بجلالے، جڑے لوگ میری عزت دی خاطر ایک دوسرے دنال مل دے سی، اگر اے علیحدہ ہندے سل، اگر انہاں دا کوئی اختلاف ہندہ تے میرے رضا دی خاطر ہندہ۔ آقا علیہ السلام فرمان دینے اے بندیانو اینا لوگاں دے اندروں نکال کے اللہ پاک الیوم ازلہم فی ذل یوم لا ذل الا ذل۔ اللہ فرمان گے آج کوئی بھی سایہ موجود نہیں، تسی میری رضا دی خاطر ایک دوسرے دے نال محبت کیتے۔ آقا فرمان دینے اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔
اور پنجویں نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَرَجُلٌ طَلَبْتُهُ امْرَأَةٌ ذَاتَ مَنْصَبٍ وَجَمَالٍ، ایسا بندہ جس بندے نو کوئی خوبصورت عورت جیڑی ہے زنا دی دعوت دے، اپنے قرآن دی دعوت دے، فقال انی اخاف اللہ، یہ بندہ اللہ دے خوف دی وجہ تو اس گناہ نو چھڑ دے۔ کتنے قصے، کتنے واقعات موجود نے۔ امام ابن سیرین نے اپنی کتاب تاریخ ابن سیرین دے اندر واقعہ ذکر فرمایا اس نوجوان عالم دا جیڑا کپڑا بیچیا کردا سی، لیکن ایک عورت نے زنا دی دعوت دیتی، اپنے جسم تے نالی دا گارا لگا کے اس تو نفرت حاصل کر کے اللہ دے خوف دی وجہ تو آئے کہ اللہ پاک نے انہاں دے پہلے سارے گناہاں نو معاف فرما دیتا۔ اور ذوالکفل دا واقعہ جدو اللہ دے کولو ڈریا تے اللہ نے عام معافی دا اعلان فرما دیتا۔ اس تو اگے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے 6ویں نمبر تے او بندہ وَرَجُلٌ تَصَدَّقَ أَخْفَىٰ حَتَّىٰ لَا تَعْلَمَ شِمَالُهُ ما تنفق یمینہ، آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے ایسا نوجوان، ایسا بندہ جڑا اللہ دے راستے دے اندر اللہ دے خوف دی وجہ تو صدقہ کردا ہے، اور صدقہ اتنی پوشیدگی دے نال کردا ہے کہ اس دے دائیں ہاتھ نے کی خرچ کیتا، اس دے بائیں ہاتھ نو علم نہیں کہ اللہ دے راستے دے اندر کیڑی چیز خرچ کیتی گئی ہے۔ حضرت ابو ہریرہ فرما دینے آقا علیہ الصلوۃ والسلام نے جس وقت اس حدیث نو ذکر فرمایا کہ پوشیدگی دے نال صدقہ کرو، ایک صحابی نے ارادہ کیتا کہ آج رات میں رات دے اندھیرے دے اندر صدقہ کراں گا تاکہ قیامت والے دن اللہ پاک دے کولوں عرش دا سایہ لب سکا، مل سکے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے رات اس نے صدقہ کیتا، رات دے اندھیرے دے اندر پتہ چلیا، صبح لوگ گلاں کرن لگ گئے کہ رات کسے نے ایک چور دے ہاتھے صدقہ کر دیتا۔ دوسری رات اس صحابی نے دوبارہ ارادہ کیتا کہ میں آج پھر پوشیدگی دے نال صدقہ کراں گا۔ دوسری رات جس وقت صدقہ کیتا تے پتہ چلیا کہ آج رات کسے بندہ نے ایک فاحشہ عورت نو صدقہ دے دیتا۔ تیسری رات ارادہ کیتا کہ پوشیدگی دے نال صدقہ کراں گا۔ تیسری رات ایک امیر زادے دے ہاتھے صدقہ ہو گیا۔ لوگاں نے صبح باتاں کیتیاں کہ رات کسے نے رات دے اندھیرے دے اندر غلطی دے نال جڑا صدقہ کسے امیر زادے نو دیتا، جڑا صدقہ دین والا ہے وہ صدقہ لے نہیں سکدا۔ اے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے اور فرمان لگے اے اللہ دے پیغمبر 3 رات کو مسلسل میں پوشیدگی دے نال صدقہ کر رہا سا، میں کسے نو دسنا نہیں سا چاہندا، لیکن اے 3 معاملات پیش آئے نے اس واسطے تاڈے کول آ گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اما صدقتک علی سارق فعلعلہ ان یستعف عن سرقتہ، آقا فرماندے نے جیڑا چور دے ہاتھ تے صدقہ ہویا تیرے صدقہ کرن دی وجہ تو اللہ پاک اس نو چوری تو نجات عطا فرما دیں گے، یہ بندہ توبہ کر لے گا، دوبارہ چوری نہیں کرے گا۔ وَأَمَّا الزَّانِيَةُ جڑا زانی دے ہاتھ تے صدقہ کیتا فَلَعَلَّهَا تَسْتَعِفُ عَنْ زِنَائِهَا، ہو سکتا ہے تیرا صدقہ کرن دی وجہ تو یہ مرد یا عورت جیڑی ہے یہ زنا تو اللہ دے کولوں توبہ کر لوے۔ اور آقا فرمان لگے کہ وَأَمَّا الْغَنِيُّ فَلَعَلَّهُ کہ جس تو غنی دے ہاتھ صدقہ کیتا ہو سکتا ہے اللہ پاک اس بندے دی بخیلی نو دور فرما دے۔ بات کرن دا مقصد یہ ہے کہ بعض دفعہ اتنی پوشیدگی دے نال کس طرح تاڑے بائیں ہاتھ نو خبر نہیں ہوئے گی کہ دائیں ہاتھ نے کی خرچ کیتا، اپنی جیب دے اندر ہاتھ ڈالو اور جو بھی جیب دے اندر آئے اللہ دے راستے دے اندر صرف اس نیت دے نال کہ اللہ پاک قیامت والے دن میں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے، اتنی پوشیدگی دے نال صدقہ کرو، انشاءاللہ اللہ پاک جس دن کوئی سایہ نہ ہوئے گا اپنے عرش دا تانو سایہ عطا فرما دیں گے۔
اور ستواں اور آخری بندہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا کہ بندہ جس وقت میرے کول اپنے گناہاں دی معافی منگدا ہے تے میں اس دے گناہاں نو معاف کر دینا۔ انشاءاللہ توبہ دے موضوع دے اگلے جمعہ دے اندر گفتگو ہوئے گی، لیکن رَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، اللہ دے خوف دی وجہ تو اکھ دے اندروں آنسو دا قطرہ گر جانا۔ حضرت عبداللہ بن شخیر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو یصلی ولجوفہ ازیر کازیر المرجل من البقاء۔ حضرت عبداللہ بن شخیر فرما دینے آقا علیہ السلام اللہ دے خوف دی وجہ تو اتنا رویا کر دے، محبوب پیغمبر اتنا روندے آقا علیہ السلام جس وقت نماز پڑھ دے اللہ دے خوف دی وجہ تو روندے۔ والی جوفہ ازیر کازیر المرجل من البقاء، آقا اتنا روندے کہ جس طرح جس وقت ہانڈی شوربہ پک رہا ہوئے اس نے پکن دی آواز آندی ہے، آقا علیہ السلام جس وقت اللہ دے خوف دی وجہ تو روندے کہ آپ دے سینے دے اندروں اس ہانڈی دے پکن دی طرح آواز آندی، اتنا روندے اپنی آنکھاں دے اندروں آنسو بہاندے، اور آقا علیہ السلام فرماندے افلا اکون عبدا شکورا، میں اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا۔ حضرت ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ آقا علیہ السلام نے فرمایا لیس شیء احب الی اللہ تعالی من قطرتین و اثرین، اللہ پاک نو دو قطریاں تو زیادہ اس کائنات دے اندر کوئی بھی قطرے زیادہ محبوب اور عزیز نہیں۔ اللہ دے پیغمبر اور دو قطرے کیڑے نے؟ آقا علیہ السلام فرمان دینے قطرۃ الدموع من خشیت اللہ، ایک آنسو دا او قطرہ جڑا اللہ دے خوف دی وجہ تو انسان دے آنکھ دے اندروں نکل جائے، اور یہ آنسو دا قطرہ اتنا قیمتی ہے، آقا فرمان دینے جیڑی جہنم دی آگ 70,000 جس دی لگام، ہر لگام نو 70,000 فرشتہ پکڑن والا، اینا فرشتیاں دے قابو دے اندر نہیں آ رہی، اے آنسو دا ایک قطرہ اللہ پاک اس دے جسم تو جہنم دی آگ نو بجا دیندہ ہے، حرام کر دیندہ۔ اللہ پاک نو انسان جس وقت تہجد دے وقت اٹھے سجدے دے اندر سر نو رکھ کے اپنی خطامہ نو یاد کر کے اللہ دے سامنے رو کے ایک آنسو دا قطرہ بہا دے گا، اللہ پاک پہلے سارے گناہ تو دیں گے۔ اور آقا علیہ السلام نے فرمایا وَقَطَرَةُ الدَّمِّ تُحْرَاقُ فِي سَبِيلِ اللَّهِ، اور دوسرا خون دا ایسا قطرہ جیڑا اللہ دے راستے دے اندر بہ جائے، ایک خون دا قطرہ اللہ پاک نو بہت زیادہ پسند ہے۔ دعا ہے اللہ رب العالمین سانو اس 7 قسم دے لوگاں دے اندر شامل فرما کے قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔